السلام علیکم جی دوستو، جس طرح کہ تہانوں اودوں وی دسیا سیگا کہ پودیاں دا موسم آ، موسم بہار آ تے پودے لاؤنے چاہیدے آ۔ تے اسیں تے الحمدللہ اس کم دا آغاز وی کیتا، بچے نال لگے آ، اسیں کافی کافی سائیڈاں دے بوٹے لاؤنے۔ ہن وی آہ دیکھو تہاڈے سامنے میں تہانوں دکھاؤنا واں، میرے ناظرین دیکھدے ہونے آ۔ ایہہ دیکھو اسیں ٹوئے مروا رہے آں، ایہہ دیکھو۔ تے ایہہ ماشاءاللہ جنی وی کوشش آ نا بوٹے لاؤن دی، زیادہ تر ساڈا اک دوستاں دا اک گروپ ہیگا وا، جیہدے وچوں ساڈے کہہ لو کہ سبھ نوں زیادہ ایہدے وچ کوشش جنہاں دی آ، جنہاں دی سٹرگل آ، محنت آ، اوہ رانا عمران صاحب، جس ٹائم تسیں اوہناں نوں دیکھ رہے او۔ تے ماشاءاللہ ایہناں دا وی چینل آ یوٹیوب تے، بڑیاں پیاریاں گلاں، تے پنجاب دی ونڈ اوہدا نام آ۔ دیکھو، وزٹ کرو اور تہانوں پتا چلے گا انشاءاللہ تعالیٰ۔ تے ایہہ ہن عمران صاحب تہاڈے نال اظہار خیال کرن گے۔ سانوں وی ایہناں نے بڑا کہیا وا، لیکن ایہہ کولوں ماشاءاللہ اپنے پیسے لیا لا کے ساڈا جیہڑا پنڈ دا سکول آ، پرائمری سکول، اوہدے چ وی اسیں کافی بوٹے لائے۔ زمیندار جیہڑا وی منگدا، اوہنوں لیا کے دئی دے آ۔ تہانوں وی کسے نوں ضرورت ہووے، سانوں دسو۔ ایہہ صدقہ جاریہ وا یار، لانگ ٹائم چلن والا۔ تے اظہار خیال کرن گے رانا عمران صاحب، اوہناں نال تہاڈی میں ملاقات کراؤنا واں تے اپنے دل دیاں گلاں سانجھیاں کرن گے جی۔ وقار بھائی، الحمدللہ، انشاءاللہ 2 دن توں بعد کم از کم 300 بوٹا میں لیانا، جیہدے وچ 100 بوٹا جامناں دا، امرود دا اور کہہ لو کہ ایداں مکس فروٹ جیہڑا۔ ماشاءاللہ جی۔ فروٹ میرا لان دا مقصد ایہہ نہیں ہے کہ میں، نہ ہی ایہہ کوئی ویڈیو بنان دا مقصد ہے کہ میں لوکاں نوں دساں یا دکھاواں کہ میں ایہہ اپنا لا رہیا۔ صرف اور صرف جیہڑے پرندے آ، ساڈے پنڈ طوطے ہوندے سی بہت زیادہ، میں چاہنا کہ اوہ دوبارہ فیر واپس آن۔ اس لئی پھل والے درخت میں زیادہ توں زیادہ انشاءاللہ لاواں گا اور ہر سیزن چ، ایس دفعہ 300 دا میرا ٹارگٹ ہے، انشاءاللہ نیکسٹ جیہڑا ہوئے گا اوہ 500، 1000، فیر اس طرح ودھدا ودھدا۔ فیر اپنے پنڈ توں آغاز کیتا، فیر انشاءاللہ نال دے پنڈاں توں فیر ودھدا ودھدا پتا نہیں انشاءاللہ کتھے تک جائے گا۔ ایہہ تے پلان بہت وڈا انشاءاللہ ہوئے گا۔ اچھا عمران بھائی، تسیں ایہہ دسو کہ تسیں لوکاں نوں سنیا کہ زمینداراں نوں وی بوٹے لیا کے دیندے او، اوہناں کولوں پیسے لیندے کہ اپنے کولوں لیا کے دے رہے او؟ فری دینے آں جی ہر زمیندار نوں، کسے نوں 10 بوٹے، کسے نوں پنج بوٹے، کسے نوں دو بوٹے، جنے کوئی پال سکے۔ ماشاءاللہ۔ اور فیر میں ایہہ کہواں گا کہ صرف پرندیاں واسطے، جیہڑے پرندے کھان گے، غریب بچے کھان گے، پھل ہوئے گا، اوہ ہر بندے دی سہولت واسطے کہ پرندے زیادہ، میرا ٹارگٹ پرندے آ، تاکہ دوبارہ فیر آن ساڈے پنڈ وچ۔ جیہڑے سویرے سویرے طوطے، جیہڑے مینوں جاندے نیں، ساڈے پنڈ دے نیں، اوہ اس چیز نوں بخوبی جاندے نیں کہ 10 کو سال پہلے ساڈے پنڈ دے وچ بوہڑ اتے کوئی ہزاراں نال طوطے آندے سی۔ اس ٹائم فل رونق ہوندی سی اور صبح صبح وی فل رونق ہوندی سی۔ اوہ رونق کسے وجہ توں غائب ہو گئی آ۔ انشاءاللہ اوہ وجہ ایہہ ہی ہے کہ درخت ختم ہو گئے۔ امب ہوندے سی ساڈے پنڈ بہت زیادہ، اوہ ختم ہو گئے۔ امب انشاءاللہ، امب دا 100 بوٹا میں ایس دفعہ لا رہیا اور انشاءاللہ دیسی امب انشاءاللہ لاواں گے۔ دیسی لان دا مقصد، فارمی وی لا سکدے آں۔ دیسی صرف اس لئی لاؤنے تاکہ پرندے آن، پرندے، دیسی امب بڑے ہو جاندے نیں اور پرندے وی کھا لین، کوئی ایڈا فرق نہیں پیندا۔ فارمی تے تکلیف ہوندی ہے ہر کسے نوں، اس لئی دیسی لاواں گے۔ سب توں پہلے کڑیاں دے منڈیاں دے سکولاں دوناں دے وچ کم از کم 200-200 یا 100-100 امب لاواں گا، تاکہ فیر اوہ جیہڑے طوطے گئے ہوئے یا پرندے گئے ہوئے دوبارہ ساڈے پنڈ آ سکن۔ ٹھیک ہو گیا۔ مہربانی جی۔ لو جی دوستو، اج تہانوں سارا کجھ دکھا دتا تے انشاءاللہ تعالیٰ ہن کل نوں اسیں جس ٹائم بوٹے لانے، اج ٹوئے پٹے جا رہے، بچے نال لگے آ۔ اسیں بچیاں نوں زیادہ تر تاں لا رہے آں کہ کوئی وی کم آ نا، بچیاں نوں لاؤن دا مقصد ایہہ کہ ایہناں دے ذہن دے وچ گل آ جاوے کہ کم چنگا وا۔ تسیں وی کوشش کریا کرو اپنے بچیاں نوں چنگے کم ول لجاؤ، ایہناں دے ذہن میسج دیندے۔ عام عمر ایہناں دی ایسی آ کہ ایہدے وچ جو ایہناں نے ذہن چ کر لینا وا نا، اوہ فیلڈ ہو جانا وا۔ ساری عمر اوہنے ایسے طرح ہی ذہن چ گھمنا وا۔ اور تسیں وی کوشش کریا کرو۔ کہندے آ کہ بچے نا مسجد آ نا، ساڈیاں مسجداں، جنی دیر تک پچھے بچیاں دا شور ہوندا رہے گا، سمجھ لا اسلام دی بالاتری ہوندی رہے گی انشاءاللہ تعالیٰ۔ اور ایسے ہی طرح بچے اگر تسیں پودے لگاؤن تے ایہناں نوں درس دؤ گے، لوکاں نال نیکی کرن دا درس دؤ گے، لوکاں نال بھلائی کرن دا درس دؤ گے، چنگیاں گلاں دا درس دؤ گے، آؤن والا وقت ایہی ساڈا مستقبل ہے انشاءاللہ۔ اسیں ایہناں نوں لالچ دے کے وی لیائی دی ہے، کیونکہ بچے آ نا۔ تے انشاءاللہ تعالیٰ آؤن والے وقت چ ایہہ گروپ بنے گا، انشاءاللہ نیٹ ورک پھیلے گا۔ لوک کافی سارے جیہڑیاں ساڈیاں بیماریاں سانوں جے درخت دی کٹائی دی وجہ توں وا یا آلودگیاں پھیلیاں، انشاءاللہ ختم ہون گیاں۔ اسیں اس مشن نوں لے کے چلے آں۔ تسیں ساڈا دعاواں نال ساتھ دینا۔ باقی کسے زمیندار بھین بھرا نوں بوٹے چاہیدے نیں، ساڈے نال رابطہ کر سکدے آ۔ سارے دوستاں نوں میری طرفوں السلام علیکم جی۔